گھر تے ایہی لگدا حیدرا مینوں۔ میں کہیا جی ملک صاحب، اوہناں نے کی کوٹھی دا کیہڑا نمبر دسیا سی؟ ایہی نمبر آ، ایہی راشد شہزاد دی کوٹھی، ایہی نمبر آ۔ چلو فیر چل۔ ہاں، آہ گیٹ تے کھلا وا۔ چلو۔ کون؟ سلام۔ آہ نویں مستری مزدور آں جی، کم لئی کہیا سی۔ السلام علیکم باجی۔ وعلیکم السلام۔ ہاں جی باجی، کی کم آ؟ چاچا، گیٹ نوں تالا لا دے۔ تالا لا؟ ایہہ باجی، اسیں مستری آں کہ اسیں ڈکیت آں؟ نہیں، کم نہیں کرن آئے تسیں؟ کم ہی کرن آئے آں۔ تے تہاڈے کول کم ہی کراؤنا وا ویرے۔ نہیں تے گیٹ نوں تالا کاہدے لئی لوایا؟ ہیں؟ تالا۔ اوہ سانوں نہیں ایہہ اچھا لگدا کہ گیٹ کھلا رہوے۔ اچھا، میں کوئی محلے دار ہی آ نا، اج کل حالات جدوں اسیں آئے اودوں تے کھلا سی تے ہن تالا لوا تا۔ نہیں، نہیں، اوہ کھلا ایسے کر کے سی نا کہ بئی اوہ لین گئے سی مزدور نوں نا۔ اچھا، اچھا، مزدور نوں لین گئے۔ گھٹ کے لایا تالا؟ ہاں۔ گھٹ کے کی؟ گھٹ کے مطلب کی، کاہدے لئی؟ کوئی تاں آپے ہی کھل جاندا تالا۔ نہیں، نہیں۔ پتا کی، سیفٹی کرنی چاہیدی۔ اج کل حالات کیہڑے جان ڈئے آ۔ ہاں۔ ہیں، جنگاں لگیاں وا۔ بالکل، بالکل۔ ہیں؟ اور فتح انشاءاللہ ساڈے پاکستان نوں ہونی۔ جی، پاکستان شہزادہ ملک ہے جی۔ ٹھیک ہے نا؟ ہاں جی۔ لاتا نا؟ ہاں، پورے بھروسے نال لایا نا؟ آیو۔ تیجی واری پچھ لیا۔ آ ویرے، آ۔ چلو۔ اچھا باجی، کم کرنا کی اے، سانوں دسو تے سہی۔ آ جا ویرے، میں دس کم ہی، دکان چلی، ہور اوہنے کیہڑا سانوں پچھے بٹھا کے روٹی کھوانی۔ کم واہوا ہی لگدا۔ آ جاؤ، آ جاؤ۔ ہاں جی باجی۔ ایہہ کم آ۔ بیٹھو۔ ہاں جی، بیٹھو۔ بیٹھو۔ ہائے، بہہ جا ویرے۔ گرمی چ مر گئے آں استاد جی۔ کم اگے ہے نہیں گا۔ چاچا، آہ پانی پونی لیا کے پیاؤ ایہناں نوں۔ اچھا جی۔ گرمی چ آئے وچارے۔ ہاں جی باجی۔ دھپ بڑی ویرے۔ اچھا باجی، جوس مل جاؤگا؟ جوس کی، نانکیاں آیا توں؟ آ دے یار پانی۔ گرمی بہت پین ڈئی اے نا، اسیں گرمی۔ لوکی تے جوس چھڈ کے، کولڈ ڈرنک چھڈ کے سگوں ٹھنڈا پانی پیندے آ ایس موسم چ۔ تیرا دماغ ہی خراب، دیہاڑی مل جوگی نا؟ ہاں، کیوں نہیں ملوگی؟ ہاں، بس باقی ٹھیک آ، ساڈے لئی سب کچھ، دیہاڑی ملنی چاہیدی آ۔ ویرے، نٹھ کے بہہ جا، اوداں نہیں مینوں چنگا لگنا۔ نا ایہہ باجی، توں مثلاً میرے نال ویاہ کرانا۔ بری گل آ۔ اک منٹ ٹھہر جا۔ سکون نال، سکون نال۔ پیو پانی۔ اچھا باجی، ستو مل جان گے؟ ستو، اٹھو دسو وی مل جان گے ویرے تینوں۔ اچھا، گھر چنگا لگدا وا۔ باجی وی چنگی آ۔ ہاں جی۔ بڑے پیار نال گل کرن ڈئی آ، میں تینوں دسن ڈیا، دیہاڑی مک لئی۔ ہور باجی؟ ہاں جی باجی۔ ہاں، گرمی بڑی۔ باجی، کم ٹھیکے تے کرانا یا دیہاڑی تے؟ دس نہیں، تسیں پہلے سکون کرو، پانی شانی پیو۔ تے فیر منجے مونجے ڈاہ دے، فیر 2 گھنٹے سوں۔ اک منٹ ٹھہر جاؤ، اوہنوں تے پورا، اوہدے لئی ٹب چ لے آ پانی۔ ایڈا ٹپ ٹپ نہ کر باجی، توں ساڈا کم دا دیکھیں، اسیں کم کڈی سپیڈ نال کردے۔ اسیں باجی نا بڑے بڑے گھراں دے کم کیتے نیں، ساڈا بڑا ناں اے۔ میرا ناں ہیگا جی باجی گڈو مستری۔ اچھا، اچھا۔ تے آہ تہاڈے پچھلی دو گلیاں چھڈ کے نا پچھے، ہاں۔ اوہناں دا کم وی اسیں کیتا۔ اچھا۔ ہاں جی، اک اوہناں نے مستری منگوایا سیگا، اوہ کہندے جی کم سال چ مکاواں گا، اسیں 6 مہینے چ کم، کوٹھی تیار کر کے اوہناں دے ہتھ چ پھڑا تی سی۔ نہیں ویرے، مینوں اک گل تے دس۔ ہاں جی۔ بئی توں گھر بیٹھا رہنا وا؟ کیوں؟ کم تے ایہی لبھن جاندا ہوئے گا جو اوہدے حالات آ۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں، میں نال ہی ہنا، اسیں دونے بھرا واں سکے۔ ہاں جی۔ تے ایہہ کی گل ہوئی بئی دھپے توں وی پھرنا وا، اوہ وی پھردا وا، تے اوہدا رنگ ویکھ لا تے اپنا رنگ دیکھ لا۔ تے میں گھوڑی تے چڑھیا ہنا۔ باجی، ایہہ رنگ قدرتی ہوندے آ۔ تے توں گھوڑی تے نہ چڑھ، بئی تینوں پتا گھوڑی تے چڑھدے تیرا رنگ کالا ہوندا، توں نہ چڑھ۔ باجی، توں ہن کسے ہور جانور تے چڑھ لا۔ کیہڑی؟ اوہ جانور نہیں، اوہ گھوڑی۔ بی بی، گھوڑی جیہدے تے چڑھ کے، پوڈے چڑھ کے تے کندھ اچی کری دی آ۔ اچھا، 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 اوہ لکڑی دی گھوڑی جیہڑی ہوندی آ۔ ہاں جی، پوڑی تے گھوڑی، اوہ دو بھیناں۔ باجی، تسیں ایہہ دسو بئی مطلب کہ کم ٹھیکے تے کراؤنا وا یا دیہاڑی تے؟ ویرے، آہ ویلا کم ہوندا۔ اچھا۔ ٹھیک اے نا؟ تہاڈے سامنے ایہہ کوئی نواں کم نہیں شروع کرن لگے۔ ہاں جی۔ ٹھیک اے نا؟ آلریڈی کم اسیں چالو کیتا ہویا۔ صحیح ہو گیا۔ تے کی کرنا کی کی اے؟ ہیں؟ اک تے اوہ پیپ پاؤنا وا۔ اچھا۔ اچھا۔ ٹھیک اے، تے دوسرا اپنا اک واش روم تیار کرنا وا۔ اچھا۔ ٹھیک اے، اک کچن بناؤنا وا۔ اچھا۔ ٹھیک اے، تے اک ڈرائنگ روم بناؤنا۔ بن جائے گا، ایہہ کیہڑی گل آ؟ ساڈے لئی تے ٹینشن ہی کوئی نہیں، وڈیاں وڈیاں کوٹھیاں پلائے کھڑے کرتے اسیں۔ ہاں، تے جیہڑا پہلا کم آ، اوہ ایہہ پیپ پاؤنا تسیں۔ اچھا باجی، گل ایہہ آ کہ ایہہ ٹھیکے تے دینا وا؟ ہیں؟ ٹھیکہ مطلب؟ ایہہ تہاڈی مرضی آ، بھاویں میرے نال تسیں ٹھیکہ مک لو یا دیہاڑی دے دیہاڑی لینے ہووے تے دیہاڑی لے لو۔ چلو، تسیں جے ٹھیک، دیہاڑی ہیگی جی ساڈی۔ میں تے کہنی آں ویرے، دیہاڑی صحیح رہوگی۔ تسیں ماڑے مسکین بندے او، روز دے روز لجا کے اپنے گھر خرچہ خُرچہ کر لو گے، تہانوں وی سکھ ہو جاؤگا، مینوں وی بہتے پیسے اکٹھے کر کے نہ دینے پین گے، روز دے روز ہی تہانوں دے داں گی۔ مینوں تاں ویسے پرابلم نہیں آ، اللہ دا شکر آ، ایڈی وڈی کوٹھی بناؤن ڈئی آں تے کوئی پیسے دین لگے مینوں تنگی نہیں آ۔ مینوں تہاڈا خیال آ، تہاڈا احساس آ وی تہانوں روز دے روز مل گئے، تسیں اپنے گھر دا نظام چلا لو۔ گل ایہدی بڑی ودھیا وا۔ ہاں۔ اچھا باجی، تے اسیں نا دیہاڑی لینے 2800 روپیہ۔ کنی لیندے؟ 2800 میری دیہاڑی آ، 2800 میرے بھرا دی آ۔ اچھا، میں تہانوں 48، 4800 دؤں گی۔ ہاں۔ باجی چنگے لگدے نیں، غریب دا بہت احساس کردے آ۔ غریب دا احساس کیتا بئی، مولا تینوں خوش رکھے بئی۔ ہاں، ساڈا نئیں چنگا لگدا، اتوں توں مینوں دعاواں دئی جانا۔ جا تیرا بیڑا ہی غرق ہووے۔ اچھا باجی، صبح نوں کسے کول دعا لے وی لئی دی ویرے، دیندا توں بہت آ دعاواں، دعا لے وی لے کے تیرا منہ ذرا بدل جائے۔ آ بددعاواں لے لے کے اپنا حال تے ویکھ توں کی کر لیا۔ ایہہ کوئی جھوٹیاں قسماں چکاندا رہیا، رنگ انج دا۔ ٹھہر جا اک منٹ۔ اچھا باجی، ساڈی نا کوئی گلاں باتاں سن لو۔ صبح اسیں 8 وجے کم تے آؤنا۔ ٹھیک اے۔ آؤندیاں نوں سانوں تسیں سیباں دا جوس پیاؤنا تے 12 وجے سانوں روٹی دینی چھوٹے گوشت دے نال، تے اس توں بعد سانوں ددھ پتی دینی اے۔ 1 گھنٹہ اسیں ریسٹ کرنی اے تے شام نوں 5 وجے اسیں چھٹی کر جانی۔ ویرے، مینوں ایہہ دس، توں ایتھے میری کوٹھی بنان آیا یا مینوں کڈنی دین آیا؟ نہیں، میں کہ باجی، گرمی یا اوہ مینوں خون دیاں بوتلاں دین آیا؟ بڑی گل سنان دے، گھنٹہ جیہڑا اسیں چھٹی کرنی، اوہدے چ اسیں ڈرائی فروٹ کھانے آں، اوہ وی منگوا کے دینے۔ کدی ویکھیا وی اے ڈرائی فروٹ تیرے گھر دیاں نے یا توں دیکھیا کدی؟ اسیں جنا ماشاءاللہ کھاندے آں، ساڈا ہی تے کھانا مشہور آ۔ ہاں جی، اچھا باجی، نالے اک ایہہ اللہ معاف کرے، تیرے ورگے بندے صرف ملوکاں نوں ویکھ کے کہندے، ایہہ سب توں مہنگا ڈرائی فروٹ اے۔ اچھا باجی، چلو ٹائم ضائع ہون ڈیا، سانوں کم دسو۔ کم دسو، اسیں اوہ کریے۔ تسیں نا سانوں دس دتا ویرے۔ نہیں، 30,000۔ ڈرائنگ روم بناؤنا۔ اچھا۔ کچن بناؤنا۔ ٹھیک اے۔ واش روم بناؤنا، آہ پیپ پاؤنا۔ ٹھیک اے۔ پا لے، پا لے۔ تے تسیں نا سانوں 30,000 روپیہ ایڈوانس دینا وا۔ اوہدی کی وجہ ہو گئی؟ باجی، اسیں کم شروع کرنا وا۔ نہیں، مٹیریل سارا تہانوں میں دینا وا تے 30 ایڈوانس تہانوں کاہتوں دینا وا؟ ساڈی مزدوری دا۔ تہانوں میں دیہاڑی دینی، تہاڈی میری دیہاڑی مکی۔ اچھا، چلو۔ 48، 4800۔ ہاں، 48، 48۔ ہاں، بس ٹھیک اے فیر، سانوں 10,000 دے دیو۔ تے جدوں اسیں تہاڈا کم مک جاوے نا، فیر سانوں اک بوسکی دا سوٹ دینا، اک نال تلے والی جتی دینی اے، ہاں۔ تے دو صافے دینے آ۔ کیوں، میرے گھر کوئی جی مرن والے آ کہ ارواح دیاں شیواں میں تہانوں دینیاں؟ نہیں، اسیں جس گھر وی کم کرن جے نا، ساڈے اصول نیں۔ ایہہ توں ایویں وڈی تعریف کرتی سی دیہاڑی دے کے۔ آہ مینوں ٹائٹینک سٹف the to پیس دتا اوہناں نے مینوں۔ اللہ دی شان آ وی تسیں مزدور ہو کہ خسرے ہو؟ خسرے ٹو پیس دے دو، ہے بوسکی دے سوٹ دے دو، ایہہ کر دو۔ کوئی منڈا ہویا میرے؟ باجی، تیرا کم ایڈا ستھرا ہو جانا کہ تینوں آپ پتہ لگے گا کہ کم کرن والے ساڈا ناں ہویا۔ ویرے، کم میں مزدور میرے گھر آ جاوے سی، کم میں آپے کروا لینی۔ اچھا، ہن دسو فیر کم کرنا کی، ٹائم تھوڑا۔ اچھا، شروع کریے، دسو کی، پیپ توں شروع کرنا؟ اچھا، میں گل ایہہ کرنی سی، پیپ پاؤن توں پہلے اک ہور کم کرنا۔ اوہ کی؟ اوہ جیہڑی نکر آ نا، ہاں جی۔ اوتھے 6 کو فٹ the ٹویا کڈھنا۔ 6 فٹ ڈونگھا ٹویا؟ ہاں۔ کر دیاں گے اوہدی۔ تے وچ کھلو کے دیکھنا وی تیرے قد وجود ڈونگھا ہووے۔ کی گل، خیر آ؟ ہاں۔ ایہہ کتے ہودی بناؤنی اے گھر چ؟ نہیں، نہیں۔ جو تہانوں میں کم کہی جا وی میرا کم، تہاڈا کم آ دیہاڑی لینا۔ کم تہاڈے کول کراؤنا میرا کم آ۔ ہاں جی۔ تے جیہڑا میں کم کہن ڈئی تسیں کرو۔ ایہہ 3 فٹ، 6 فٹ the تے آؤ میرے نال۔ چلو شروع کریے۔ سوئمنگ پول وی نہیں ہوندا ایڈا چھوٹا۔ ہاں۔ ایتھے کر کے نا، ایتھے کر کے ٹویا کڈھنا اے۔ ٹھیک ہو گیا۔ 6 فٹ the. ٹھیک، ایتھے کڈھ دیاں گے اسیں۔ ہاں۔ کتھے، ایتھے کڈھنا؟ ہاں ویرے، ایتھے۔ تے اپنے سبل سبل کتھے آ ودھان؟ اوئے، آہ کی؟ آہ کی؟ ٹویا ایسے لئی تے کڈھاؤن ڈئی۔ کی مطلب؟ ایہنوں دفناؤنا۔ یا علی، یا علی، یا علی، میں تینوں کہہ دیا نا، ایہنوں کیوں دفنانا؟ اک منٹ۔ نہیں، نہیں، ایہہ ساڈے گھر دا جی نہیں اے۔ ایہہ کون آ؟ ایہہ تہاڈے ورگا مستری۔ ایہنوں کی ہویا؟ ایہہ تہاڈے توں ادھا گھنٹہ پہلے آیا۔ اچھا۔ کم کرن۔ ہیں؟ تے اپنا کم ایہنے شروع کیتا وا۔ اسیں رکھے گھر چ کتے نا۔ اچھا۔ ہاں، اک وچوں بڑا ہی زہریلا وا۔ فیر؟ ٹھیک اے، تے کم وچارا کرن ڈیا، آئے نوں روٹی پانی کھوائی اے۔ اچھا۔ ایہدی مرضی دے مطابق ایہدے نال دیہاڑی ڈن ہوئی اے۔ ٹھیک اے، ایہنے مینوں کہیا، میں جی 3500 روپیہ دیہاڑی دا لینا۔ میں کہیا، توں 3500 ہی لے۔ صحیح۔ ٹھیک اے، تہاڈے آنگر ہی ایہہ وی کہندا 3500 لینا۔ میں کہیا ٹھیک آ۔ تے کہندا نال بوسکی دا سوٹ دے دیو۔ اچھا۔ ہیں، تے نال ڈرائی فروٹ آ جیندے آ، ایہہ بھرا نہیں سی کہندا وی ڈرائی فروٹ کھانا۔ ٹھیک اے، ایہہ وی ڈرائی فروٹ منگن ڈیا۔ ایہہ کاکا کم شہادت والا وا، میری سن لے گل۔ باجی، تسیں کسے ہور کول کم کرا لو۔ اسیں نہیں کرنا۔ اسیں نہیں کم کرنا ایہہ۔ تسیں ساڈے کول بندہ دفناؤن ڈئے او۔ اسیں مستری آں کہ گورکن آں؟ نہیں، نہیں، مستری ہو نا؟ ہاں جی۔ مزدور ہو نا؟ ہاں جی۔ تے تہاڈے نال دیہاڑی ڈیسائیڈ ہو گئی نا، ڈن ہو گئی نا؟ ہاں جی۔ ہاں، تے پیسے لینے تسیں؟ نہیں، نہیں، پیسے تے اسیں پیپ پاؤن دے لینے آ، جو کھریا بناؤن دے لینے آ، جو تسیں کیہا اوہدے لینے کہ اسیں بندہ دفناؤن دے لینے آ؟ آہ پیپ پاؤنا اے نا؟ ہاں۔ ایویں بندہ پاؤنا۔ پاگل ہو گئی اے توں؟ ایہہ نہ ہووے کہ مڑ کے باجی بندہ ساڈے تے پے جاوے۔ نہیں، نہیں۔ ہاں۔ اوئے باہر جا کے دسیے، تر۔ کتھے باہر جانا؟ اسیں باہر چلیے، چل فیر نکلیے۔ ہاں۔ جے گیٹ تے؟ ہاں۔ گیٹ دے اُتے تالا لگا، ویرے۔ اوئے، اسیں تالا کھولو۔ ایتھوں کندھ ٹپ جائیے۔ کتھے؟ اینوں۔ آہ کندھ ویکھ لے کڈی اچی اے۔ نہیں تے تھلے کوئی چیز وی نہیں کوئی جتھے چڑھ کے توں ٹپ جاؤں گا۔ او ساڈے نال کیوں دسی نہیں، مردہ شردہ کر دے۔ نالے ویرے توں ٹپ وی نہیں سکدا۔ توں ادھی کندھ تک پہنچنا تے میں چاچے نوں کہنا، اوہنے پچھوں اوہی زہریلا کتا کھول دینا۔ جیہنے اینوں وڈھیا ماریا۔ ہاں جی۔ اک منٹ، کتا کاہدے لئی کھولنا وی اسیں؟ کی گل آ؟ کی ہویا؟ اسیں چور آں ڈکیت آں وی کتیاں نے ساڈے مگر پے جانا؟ باجی کی کرن ڈئے؟ کسے گورک نوں بلا کے ایہنوں دفناؤ۔ ویرے، تسیں چور ڈکیت نہیں۔ ہاں۔ ایہہ کیہڑا چور ڈکیت سی؟ ہاں۔ ایہہ وی تہاڈے ورگا مزدور ای سی۔ اک منٹ باجی، اوہ کم کرواؤ ساڈے کولوں جیہڑا اسیں کرنا آ، تے تسیں ساڈے کول بندہ دفناؤن ڈئے او۔ نہیں، ہاں۔ وی توں پیپ پاؤنا نا۔ آہو۔ ایویں ای ایہنوں ٹوئے چ پاؤنا۔ وی ایہنوں اسیں ٹوئے چ باجی کتھے پے جے، مڑ کے ساڈے تے پرچہ ہو جے 302 دا، کون ذمہ دار آ؟ اوہ میرے تاں ہنے گلا گھٹیا گھٹیا لگن ڈیا۔ آہ تہاڈیاں گلاں سن کے مینوں جیل نظر آ گئی، اوتھے دی دال کھاندے نظر آؤن ڈئے آ۔ اوہ مینوں تے انج پتا لگن ڈیا، میرے بانجا لگن ڈیا۔ او چلیے کتے۔ چلیے چل۔ نہیں، نہیں، میری گل تاں سنو۔ کی؟ تہاڈی دیہاڑی نہیں میرے نال مکی؟ اوئے اسیں دیہاڑی دیہوڑی باجی لینی نہیں ہیگی۔ تہانوں میں ڈبل دین ڈئی آں۔ اوہ سانوں سنگل وی نہیں چاہیدی۔ 2800 روپیہ منگیا تسیں۔ 2800 روپیہ سی۔ میں تہانوں 4800 روپیہ دین ڈئی۔ اوئے 4800 چ تیرا بیڑا غرق ہو جاوے، اسیں مردہ دفنا؟ جدوں رہنا ای تے اسیں 4800 کی کرنا وا؟ نہیں، کدی کوئی اپنے گھر دا جی نہیں دفنایا تسیں۔ ایہہ او ساڑے آ۔ مینوں تیرے توں تاں لگدا کہ توں ساڑے ای ہونے۔ ایہہ بوہتی گل نہ کر، میرا تے گل وی نہ، گلا خشک ہون لگ گیا۔ توں ای کہنے سی باجی ول چلیے کم کرن۔ آ سن لے اگے، کہندی توں کہندا سی چنگی آ باجی، چل نکلیے۔ چل۔ ہاں۔ ایڈا کوئی وڈا بندہ نہیں ہیگا۔ آ ویکھ اوہدی جان جسم تے ایہہ پتلا جیہا بندہ وا۔ ایہہ دفنان لگے کنا کو ٹائم لگنا؟ باجی، کنا کو ٹائم؟ ایہدے گھردیاں نوں دسو، مسیتے اعلان کراؤ، ایہدا کفن دفن دا بندوبست کرن، تسیں ساڈے کول کراؤ۔ مسیتے اعلان کراؤنا وا۔ اچھا۔ دفنان توں بعد۔ اوہ کیوں؟ باجی، پہلے کروائی دا، تسیں بعد چوں کرواؤن ڈئے او۔ نہیں، نہیں، وی ایہدے گھردیاں نوں پتا لگ جائے۔ کی پتا لگ جائے؟ وی ایہہ مر گیا۔ ایہہ مر گیا وی ایہناں دوواں نے دفنایا، وی ایہناں نے ماریا۔ چلو چلیے۔ ایہہ سانوں پھڑ لینا ایہناں نے، پولیس نے سانوں پھڑ لینا۔ کیہڑی پولیس نے؟ جے قتل آ، قتل آ۔ میں کھلوتی نا تہاڈے سامنے۔ ہاں۔ پولیس نے مینوں پھڑیا؟ ہاں۔ تسیں میرے گھر کھلوتے۔ او توں باہر تالا تدی لوایا، ایہنے جان کے ماریا ایہنوں۔ میں؟ اللہ معاف کرے، میں جان کے ماریا؟ ہاں۔ میں تہاڈے مزدوراں دا اینا احساس کردی تے میں ماریا؟ بئی کاہدا احساس؟ احساس آ، اپنا مزدور مر گیا تے ساڈے تے وی تسیں کتے چھڈن ڈئے او۔ تے احساس ای کرن ڈئی آں، اوہنوں میں وڈھیا وا؟ کتے نے وڈھیا اوہنوں۔ تے کتے نوں سمجھاؤ نا، سانوں نہ سمجھاؤ فیر۔ لے دس بئی، کتا مطلب کتا ہوندا وا، جانور آ، کتے نوں کون سمجھا سکدا؟ اوہ اسیں نہیں کرنا، چل چلیے یار۔ آ توں۔ میری گل تے سنو۔ ہاں۔ ویرے، میری گل سن۔ زندگی چ کدی بندہ نہیں دفنایا؟ ہاں۔ باجی، اسیں دفنائے آ جیہڑے لوکاں دے مرے آ۔ تسیں نہیں مرنا۔ ہیں؟ تسیں نہیں مرنا۔ مرنا وا۔ تہانوں نہیں کسے نے دفناؤنا۔ او باجی، تہانوں کیہڑیاں احساس کریدا ہوندا کسے دا۔ وی ایداں دا ساڈے کول احساس کراؤنا، احساس ایہہ کسے نوں 150 دے دئیے، 500 دے دئیے، ایہہ احساس آ۔ ہاں، تسیں ساڈے کول پتا نہیں کیہڑا بندہ وچارا مزدور آدمی ساڈے کول دفناؤن ڈئے او۔ آ تے مزدور آ تہاڈے ورگا۔ او ساڈے ورگے تے ایہدا ماں پیو کتھے آ؟ اپنے ایمان نال دس وی ایہو ای اگر تیرے نال کم ہویا ہوندا۔ باجی، میرے نال کاہدے لئی ہووے؟ دیکھ باجی کی کرن ڈئی اے۔ اوہ مینوں ہن لگدا پیا، مینوں اوہ آپ لگن ڈیا میں۔ لے۔ تے تیرے نال تے ایہو جیہا کم ہو ای نہیں سکدا۔ اوہ کیوں؟ کتے دے وڈھیا تینوں کی ہونا، تیرے لئی تے ہاتھی کھولنا پینا۔ اے جا چلی جا، اے بوہتیاں گلاں نہ سنا، اسیں نہیں کم کم کرنا۔ چل ٹر چلیے۔ اوہنوں ویکھ کے انج ای لگن ڈیا کہ فرشتے ساڈا حساب لین آئے۔ چل چلیے۔ ہاں۔ کتھے چلے؟ اسیں گھر چلیے۔ گیٹ نوں تالا۔ تے باجی، تالا کھلدا نہیں، ہتھوڑا کتھے تالا توڑیے۔ ہاں وی تسیں دبنا کہ نہیں دبنا؟ باجی، اسیں نہیں دبنا دبنا، اسیں چلے آں، چل چلیے۔ ادھا گھنٹہ ہو گیا اوہنوں مرے نوں۔ اوہدے قل وی کراؤنے آ۔ کتے نال مریا جیہڑا بندہ، اوہدے چھیتی قل کرائی دے۔ تے باجی، چھیتی قل کرائی دے تے تسیں کراؤ تے سانوں تے جان دیو۔ چل یار، چلیے۔ سنو، ہاں۔ تہانوں میں باہر تاں نہیں جان دینا۔ کیوں؟ تسیں باہر جا کے کھپ پا دینی۔ تے پانی نہیں۔ تسیں باہر وی ساریاں نوں دسنا وا۔ تے دسنا نہیں۔ باجی، اک منٹ میری سن لا گل، اسیں تہاڈے پیر پھڑدے آں، ساڈے نکے نکے بچے نیں، اسیں باہر بہہ تھلے، بہہ۔ باہر جانا وا، تہانوں میں جان دینی باہر۔ باجی۔ ہاں، ہن مینوں دسو، دبنا کہ نہیں دبنا؟ بھینا جی، سانوں معاف کر۔ باجی، میری سن لو گل، اسیں غریب آدمی، مزدور آدمی آں، ساڈے کول کم نہ کراؤ، ساڈے نکے نکے بچے آ۔ نکے نکے بچے تے اوہدے وی سن، اوہدے کیہڑے وڈے وڈے بچے سن؟ اوہدے وی نکے نکے بچے۔ باجی، کسے ہور نوں کہہ لو۔ باجی، سانوں معاف کر۔ ہائے، صدقے جاواں وے، وے توں تے سادہ نہیں چنگا لگدا، اتوں رون لگ پیا توں۔ اللہ معاف کرے۔ ہائے، بندہ دفنان دی تے لوڑ ای نہیں پینی، جڈا تیرا منہ آ، تیرے منہ چ ای آ جانا وے۔ بند کر اپنا منہ۔ چاچا، کھول دے نا تے کتا۔ چل چلیے۔